جڑے ویلے ظالم نے دوجا برچھا ماریا میرا امام سواری تو ڈگ دیا سینے آتے ہاتھ رکھیا حسین سواری تو ڈگ دیا انج کر کے خیمیاں ول ویکھیا ڈگ دیا ویکھیا سیدہ زینب نے تھے ہاتھ رکھیا آکیا مینوں پتہ لگ گیا ویرا کی پیا ویکھنا جی عباس ڈگیا تے حسین دوڑیا علی اکبر ڈگیا حسین دوڑیا علی اصغر ڈگیا حسین دوڑیا قاسم ڈگیا حسین دوڑیا او خیمے دیا بی بیا ہن میری ماں جایا ڈگیا کوئی پھڑے نہ لئی کوئی